السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ نُوحٍ إِذْ قَالَ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنْ كَانَ كَبُرَ عَلَيْكُمْ مَقَامِي وَتَذْكِيرِي بِآيَاتِ اللَّهِ فعلى الله توكلت فأجمعوا أمركم وشركاءكم ثم لا يكن أمركم عليكم غمة ثم اقضوا إلي ولا تنظرون۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج 24 ذوالقعدہ سن 1443 ہجری اور 24 جون سن 2022 عیسوی، خطبہ جمعہ دا عنوان حسب اعلان حضرت نوح علیہ السلام دے احوال نال انشاءاللہ معنون ہے۔ حضرت نوح علیہ السلام دا نام نامی اسم گرامی قرآن کریم دے اندر 49 بار آیا ہے، ایک کٹ 50۔ حضرت نوح علیہ السلام اللہ دے پہلے رسول نے۔ حضرت نوح علیہ السلام دا اصل نام عبد الغفار ہے۔ عربی دے اندر ایک لفظ
بولیا جاندہ ہے نوحہ کسے غم تے رونا اور مسلسل روندیاں رہنا، اسی پنجابی اور اردو میں بھی استعمال کرنے نوحہ کرنا۔ تو حضرت نوح علیہ السلام تفسیرہ والے لکھ دینے کہ اللہ دے ڈر تو بہت زیادہ رون والے اللہ دے پیغمبر سن، اس واسطے اللہ نے حضرت نوح علیہ السلام نوح دے نام نال پکاریا، یعنی اللہ دی محبت بہت زیادہ رون والے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن کریم دے اندر انہاں دی ایک صفت بیان فرمائی ہے کہ انہو کان عبدا شکورا، میرا نوح پیغمبر میرے بڑے شکر گزار سن۔ عبدا شکورا، شکر گزار بندہ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضرت آدم علیہ السلام تو بعد اللہ ذوالجلال والاکرام نے 5 بندے بڑے نیک اور بڑے صالح پیدا فرمائے، اور ساری دی ساری قوم سارے لوگ انہاں نو بڑیاں مقدس ہستیاں سمجھدے سن اور انہاں کو دعا کرواندے سن، اور وہ جو دعا کردے سن اللہ پاک اس دعا نو قبول فرما لیندے سن۔ انہاں 5 ہستیاں دے نام کی نے؟ نمبر 1 ود، نمبر 2 سوا، نمبر 3 یغوث، نمبر 4 یعوق، نمبر 5 نصر۔ قرآن کریم دی سورت نوح دے اندر 29 پارے وچ انہاں دے نام آئے نے۔ لا تذرن ودم ولا سواعم ولا یغوثا و یعوقا و نصرا۔ ہن جنی دیر تک یہ 5 بندے زندہ رہ، لوگ انہاں دی نیکی دی وجہ تو انہاں دے دیوانے اور پروانے بھی بڑے، انہاں کو دعاواں بھی کراندے رہ، لیکن جدو 5 دے 5 بندے فوت ہو گئے، دنیا تو چلے گئے، ہن سارے لوگ پریشان نے وے کی کریے، ہن دعاواں کدے کولوں کرائیے؟ اتھوں تک کہ انہاں 5 بندیاں دے دیوانیاں وچوں بھی کچھ نیک لوگ دن رات انہاں دے غم وچ روندے رہندے کہ اللہ تو نیک لوگاں نو ساڈے وچوں اٹھا لیا ہے تے ہن اسی کی کریے، اپنیاں دعاواں کدے کولوں کرائیے؟ جدو یہ گل ہوئی تے ابلیس نے فائدہ اٹھایا انہاں دے اس غم اور دکھ تو، تے ہون آغاز ہون لگا شرک دا۔ حضرت نوح علیہ السلام تو پہلے جنی انسانیت دنیا تے آئی ہے ساری دی ساری توحید تے سی، کوئی شرک تے نہیں سی۔ کوئی تو آڑے کو پوچھے یا نام ہی پوچھے، اونج بھی کئیاں دا مزاج ہوندہ ہے کہ وہ درس دین بہ جاندے نے، 4 جی جتھے ویندے نے انہاں نو جس گل دا پتہ ہوئے وہ انہاں جیاں دے اندر وہ گل کر گزر دے نے، تے جے کسے ویلے تو آڈا دل کرے نا بولن تے اے موضوع چھیڑیا جے کہ شرک دا آغاز کنجو ہے۔ ابلیس آیا، ہاں بھئی تسی بڑے پریشان ہو، سرکار کی کریے، ساڑھے 5 بزرگ فوت ہو گئے نے، اسی انہاں کو دعاواں کراندے ساں، ہن وہ ساڑھے وچ رہ کوئی نہ، تے اسی ہن کی کریے، دعاواں کدے کو کرائیے؟ اپنے آپ نو تے اسی اس قابل ہی نہیں سمجھدے کہ ساڑیاں دعاواں قبول ہون۔ ابلیس کہنے لگا لو اے تے گل ہی کوئی نہیں، کھبے ہاتھ دی گل ہے، کھبے ہاتھ دا رولا ہے۔
की ਕਹਿੰਦਾ ਜੇ ਉਹ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ ਤੇ ਫਿਰ ਕਿਹੜੀ ਗੱਲ ਏ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸੂਰਤਾਂ ਤਸਵੀਰਾਂ ਔਰ ਤਮਸੀਲਾਂ ਔਰ ਮੂਰਤੀਆਂ ਬਣਾਓ ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਗੇ ਤੁਸੀਂ ਆਪਣੀਆਂ ਦਰਖਾਸਤਾਂ ਪੇਸ਼ ਕਰੋ ਜ਼ਿਹਨ ਦੇ ਅੰਦਰ ਤਸੱਵਰ ਉਹਨਾਂ ਦਾ ਰੱਖੋ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਨੂੰ ਸਕੂਨ ਵੀ ਮਿਲ ਜਾਏਗਾ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਵੀ ਹੋ ਜਾਣਗੀਆਂ इन्हां लोकां नूं हुण इन्हां ने पूजना शुरू कर दिता इबलीस दे कहण ते अगों फिर इन्हां दियां नस्लां आईयां उन्होंने बगैर शऊर तो ला इलमी दे अंदर सिर्फ अपने वड्डियां नूं इंज करके वेख्या उन्होंने इस जवाज ते इन्हां नूं पूजना शुरू कर दिता दलील कोई नहीं हुज्जत कोई नहीं बस ये होई है कि असां अपने वड्डियां नूं इंज करदियां वेख्या लिहाजा असां करना है दलील होवे ते भावें ना हो लो इत्थों अगों शिरक चल निकले तो इस कौम के अंदर अल्लाह जुल जलाल वल इकराम ने अपने पैगंबर हज़रत नूह अलैहिस्सलातु वस्सलाम नूं मबूस फरमाया 50 साल की उम्र के अंदर हज़रत नूह अलैहिस्सलातु वस्सलाम नूं नबूवत मिली हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम दी वफात तो 126 साल बाद हज़रत नूह पैदा हुए फरमाया वतलु अलैहिम नबा नूह इज़ क़ाल लिक़ौमिही या कौम इन कान कबुर अलैकुम मकामी व तज़कीरी बिआयातिल्लाह फ़अलल्लाहि तवक्कलतु फ़अजमिऊ अमरकुम व शुरकाअकुम सुम्मा ला यकुन अमरुकुम अलैकुम गुम्मतन सुम्मा क़ज़ू इलैया वला तुनज़िरून। इस सूरत यूनुस 11वां पारा और सूरह यूनुस दी आयत नंबर 71 में तिलावत की थी हुण भी पढ़ी है तो खुतबे च भी पढ़ी अल्लाह फरमाते ने है मेरे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे प्यारे बंदे नूह अलैहिस्सलाम दा किस्सा तिलावत करके मेरे बंदियां नूं सुनाओ केड़ा नूह पैगंबर फरमाया इज़ क़ाल लिक़ौमिही अपनी कौम नूं कहंदे ने या कौम इन कान कबुर अलैकुम मकामी व तज़कीरी बिआयातिल्लाह ऐ मेरी कौम दे लोगो मेरा रोज़ दा तकरीरां करना रोज़ दियां मेरियां वाज़ां ते नसीहतां करना जे तुहानूं बुरा लगदा है ते सुन लो फ़अलल्लाहि तवक्कलतु फ़अलल्लाहि तवक्कलतु मेरा ते भरोसा अल्लाह दी ज़ात ते वे फ़अजमिऊ अमरकुम व शुरकाअकुम अपने सारे शरीकां नूं जमा कर लो मेरे रस्ते दे अंदर रुकावटां पैदा करने वास्ते आप भी इकट्ठे हो जाओ सुम्मा ला यकुन अमरुकुम अलैकुम गुम्मतन सुम्मा क़ज़ू इलैया वला तुनज़िरून। ऐ मेरी कौम दे लोगों तुसां जो करना है कर लो पर मैं ते भरोसा अपने अल्लाह ते करना है मैं अल्लाह दी ज़ात ते तवक्कल करदियां होया तुहानूं समझांदियां ही रहना है मैं बाज नहीं आउणा हाँ तुहाडा जिथों तक वस चलदा तुसीं चला लो अल्लाहु अकबर
یہ اللہ دے پیغمبر حضرت جناب نوح علیہ السلام دی ذات گرامی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں دا ذکر قرآن کریم دے مختلف مقامات تے ارشاد فرمایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میں تواڈے سامنے سورہ یونس دیاں آیات بینات پیش کیتیاں نے۔ آؤ ذرا ہن تواڈے سامنے میں سورۃ الہود پڑھن لگا۔ یہ 12واں پارہ ہے اور سورہ ہود دی آیت نمبر 5 میں تواڈے سامنے شروع کرن لگا۔ اللہ فرماندے نے وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُّبِينٌ أَلَّا تَعْبُدُوا إِلَّا اللَّهَ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عذاب یوم علیم۔ اللہ فرماندے نے اساں نوح علیہ السلام نو بھیجیا انہاں دی قوم وال، انہاں دی قربان جاواں میں اللہ ذوالجلال والاکرام دے حسن انتخاب تو نوح علیہ السلام آئے ایک قوم وال، ہود آئے ایک قوم وال، صالح آئے ایک قوم وال، شعیب آئے ایک قوم وال، لوط آئے ایک قوم وال، ادریس آئے ایک قوم وال۔ اللہ اکبر۔ سارے اپنے اپنے علاقے اپنی اپنی قوم دی طرف آئے اور سارے نے آواز دیتی تے یا قوم آکھیا، پر جدو واریاں میرے سونے مصطفیٰ دیاں آئیاں میرے پیغمبر نے نہیں آکھیا یا اہل مکہ تا، میرے پیغمبر نے نہیں آکھیا یا اہل المدینہ تے، میرے پیغمبر سونے نے نہیں آکھیا یا اہل طائف، طائف والیاں مکے والیاں مدینے والیاں نہیں بلایا، بلکہ جدو آواز دیتی تے کی آکھیا یا ایوہ الناس، یا ایوہ الناس، اوے چھوٹے اوے وڈے اوے ادنا اوے آلہ اوے شاہ اوے گدا اوے پہلے اوے پچھلے اوے مشرقیو تے مغربیو تے شمالیو تے جنوبیو، جتھوں تک خدا دی خدائی چلے گی اتھوں تک میری مصطفیٰ چلے گی۔ یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ تو نوح علیہ السلام نو اللہ نے بھیجیا انہاں دی، بولو انہاں دی علاقوں میں ہی انہاں دی قوم وال بھیجیا۔ تے نوح علیہ السلام کہیں دے کی نے بیان کی کرتے نے انی لکم نذیر مبین، انی لکم نذیر مبین۔ اوے میری قوم دیو لوگو میں دے توانو واضح ڈران والا بن کے آیا۔ اللہ تعبدو الا اللہ، یہ پیغام لے کے آیا کہ اللہ تو سوا اور کسے دی عبادت نہ کرے آجے۔ انی اخاف علیکم عذاب یوم علیم۔ جے تساں اللہ تو سوا کسے اور دی عبادت کیتی مینوں ڈر لگدا ہے کہ تانوں اس دردناک دن دا عذاب نہ پہنچ جائے۔ اللہ اکبر۔ فقال الملأ الذين كفروا من قومه، تے نوح علیہ السلام دی قوم دے او لوگ، نوح علیہ السلام جنہ لوکاں وچ آئے جتھے نوح علیہ السلام دے مخالفاں دا تذکرہ ہے نا، اوتھے بھی اللہ نے قوم نوح ہی آکھیا ہے، نوح علیہ السلام دی قوم۔ مطلب کی کہ جنہ وچ نوح علیہ السلام آئے پاویں منیا نہیں ہونا پر نوح علیہ السلام دی قوم تے ہے نا، آئے تے انہاں وچ ہی نا۔ فقال الملأ الذين كفروا من قومه
मा नराका इल्ला बशरम मिसलना वमा नराका तबाका इल्लल्लज़ीना हुम अराज़िलुना बादियर राये वमा नरा लकुम अलैना मिन फज़लिन। अल्लाहु अकबर कबीरा। हज़रत नूह अलैहिस्सलाम दी कौम दे लोकीओ सरदार ओ चौधरी अपने आप नूं समझण वाले की कहिंदे ने, ऐ नूह ऐस अपने आप नूं अल्लाह दा नबी समझ के ते साडा दिमाग खाण वालिया, सानू वादा करन वालिया, मा नराका इल्ला बशरम मिसलना, सानू ते तू होर कुछ नहीं लगदा, साडे वर्गा इंसान ही लगना है। उन्हां दा ख्याल सी कि जिन्हों नबूवत मिलती है वो इंसान नहीं रहिंदा, वो कोई होर मखलूक हो जाता है। हालांकि उन्हां कमलियां नूं ये पता नहीं कि जिवें सारियां सीटां विचों सारियां मनसबां विचों नबूवत दा मनसब उच्चा है, इस तरह मखलूकां विचों इंसान सब तो मखलूक उच्ची। ते उच्चा मनसब अल्लाह देवे ते मखलूक किसी होर नूं देवे, ये तो नहीं ना हो सकता। मनसब भी उच्चा ते मखलूक भी उच्ची। अल्लाह अकबर। सानू ते तू अपने वर्गा इंसान ही लगना है। वमा नराका तबाका इल्लल्लज़ीना हुम अराज़िलुना बादियर राये। ऐ नूह तेरे ते ईमान लियाउण वाले भी सानू पता है कोई लैन लाड नहीं, कोई सरमायादार नहीं, कोई पैसों वाले नहीं, कोई दौलतां वाले नहीं, वो जेड़े तेरे ते ईमान ले आए ने इल्लल्लज़ीना हुम अराज़िलुना, तेरे ते ईमान लियाउण वाले भी सारे ओहो ही ने जेड़े साडियां जुत्तियां चुकण वाले ने, साडे धुरकारे हुए जलील लोग, बादियर राये कमजोर अकल वाले। अल्लाह अकबर। वमा नरा लकुम अलैना मिन फज़लिन बल नज़ुन्नुकुम काज़िबीन। ऐ नूह साडे नज़दीक तेनू साडे ते फजीलत ते कोई नहीं, साडे वर्गा ही है। सीधी गल है नूह असी ते तेनू नऊज़ु बिल्ला झूठा समझने आ। काला या कौमे अराइतुम इन कुन्तु अला बय्यिनतिम मिर रब्बी व आतानी रहमतन मिन इंदिही। अल्लाहु अकबर कबीरा। नूह अलैहिस्सलाम कहते ने ओ मेरी कौम दे लोगो, तुहाडा ख्याल वे कि मैं तुहाडे वर्गा ही हाँ ते अपने कोलों तुहानू गल्लां सुनाना वा, पर सुन लो मैं ते अल्लाह दी तरफों एक वाज़े दलील ते हाँ। अला बय्यिनतिम मिर रब्बी, मैं ते अपने रब दी तरफों एक दलील ते हाँ। व आतानी रहमतन मिन इंदिही, अल्लाह ने ते मैनू अपनी तरफों रहमत अता कीती है। व उम्मियत अलैकुम अनुल्ज़िमुकुमुहा व अंतुम लहा कारिहून। मैनू अल्लाह ने रहमत अता कीती है। व या कौम ला अस्अलुकुम अलैहि माला, जे तुसी मैनू लालची समझते हो, जे समझते हो कि शायद मैं किसी हवस की वजह तो किसी हवस के तहत मैं तुहानू ये दावत दे रहा, सुन लो। ला अस्अलुकुम अलैहि मालन, मैं तुहाडे कोलों किसी माल का सवाल नहीं करता। इन अजरिया इल्ला अलल्लज़ी, इन अजरिया इल्ला अलल्लाहि वमा अना बितारिदिल लज़ीना आमनू इन्नहुम मुलाक़ू रब्बिहिम वलाकिन्नी अराकुम कौमन तजहलून।
دے لوگوں باقی جڑی تہاڈی گل ہے کہ میرے تے ایمان لیاؤن والے ماڑے نے سن لو ما انا بتار دل الذین آمنوا جڑے لوگ ایمان والے نے میں انہاں نو اپنے تو دور کرن والا نہیں میں انہاں نو چھڈن والا نہیں کیوں وما انا بتار دل الذین آمنوا میں انہاں نو دھرکارن والا اپنے تو دور کرن والا نہیں کیوں انہم ملاقو ربہم او تے ان قریب اپنے رب نو ملن والے نے ولیکنی اراکم قوما تجہلون پر اے میری قوم دے لوگو تانوں میں جاہل سمجھنا تانوں میری گل دی سمجھ نہیں آوندی ویا قوم من ینصرنی من اللہ ان تردتہم افلا تذکرون نوح علیہ السلام کہندے نے جے نہ ایمان والیاں نو جنہاں نو تسی ذلیل تے ماڑے سمجھدے ہو جے میں انہاں نو جھڑک دتا تے پھر اللہ دا عذاب میرے تے آ گیا تے تواڈے وچوں پھر میری مدد کون کرے گا تواڈیاں گلاں چاہ کے بھئی تسی چودھری ہو تے میرے مومن ساتھی نعوذ باللہ تواڈے بقول ذلیل نے جے میں انہاں نو چھڈ دیاں تے انہاں دی وجہ تو جے میرے تے اللہ دا عذاب آ گیا من ینصرنی من اللہ پھر میری اللہ دے مقابلے چ کون مدد کرے گا افلا تذکرون تسی نصیحت حاصل نہیں کرتے اللہ اکبر اور سن لو ولا اقول لکم اندی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول انی ملک ولا اقول للذین تزدری نوح علیہ السلام کہندے نے اے میری قوم دیو لوگو جڑا تسی آندے ہو تو ساڈے ورگا ہے میں کدوں تانوں کہنا کہ میرے کول اللہ دے خزانے نے میں تانوں کدوں کہنا کہ میں غیب جاننا میں کدوں تانوں کہنا وا کہ میں اللہ دا فرشتہ واں اللہ اکبر کبیرہ میں تے صرف اے آکھیا میں اللہ دا نبی ہاں ہن تسی اللہ دا نبی بھی نہیں مانتے ہے انسان پر انساناں وچوں افضل انسان اور اللہ دا نبی جس دور وچ ہووے اس دور وچ اللہ دے نبی نالوں افضل کوئی بھی نہیں ہوندا اللہ دے نبی نالوں افضل کوئی بھی نہیں ہوندا اللہ اکبر لہذا میں یہ تے نہیں نہ آکھیا کہ میں غیب جاننا یا میرے کول اللہ دے خزانے نے یا میں فرشتہ ہاں میں تے صرف اتنا آکھیا کہ میں اللہ دا بولو میں اللہ دا میں تے اللہ دا نبی ہاں اللہ اکبر کبیرہ ہن کی کہندے نے قالوا یا نوح قد جادلتنا فاکثرت جدالنا اے نوح تو ہر ویلے ساڈے نال جھگڑدا ہی رہنا ہے ہر ویلے ساڈے نال لڑدا ہی رہنا ہے فاتنا بما تعدنا ان کنت من الصادقین قال انما یأتیکم بہ اللہ ان شاء وما انتم بمعجزین اے نو ساڈے دا ہر ویلے لڑدا رہنا ہے نا سیدھی گل ہے جیڑا وعدہ عذاب دا تو سانو سناندا رہنا ہے نا ہر ویلے اج سیدھی گل ہے جے تو سچا ہے تے پھر اللہ نو کہے وہ عذاب لے ہی آوے ساڈے تے وہ عذاب معلوم ہوتا ہے نوح علیہ السلام دی قوم دے اندر اے بیماری سرکشی اور تکبر والی اس قدر ہے کہ اللہ دا بھی ڈر انہاں دے سینیاں دے اندر نہیں ساڈے وچ بھی تکبر ہے نا یار ساڈے معاشرے وچ میں کسے بندے نو ہٹ نہیں کرتا با
حیثیت بلحاظ معاشرہ من حیث القوم گل کر رہے ہیں کہ ساڈے وچ تکبر پایا جاندہ ہے کہ نہیں؟ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو ایک صحابی آگے پوچھتا یا رسول اللہ مینوں شوق ہے، میرا مزاج ہے، میں سونے کپڑے پاواں، میری جُتی صاف ہوئے، میں سونیا میں لشکیا پشکیا لگا، یا رسول اللہ کتے اے تکبر تے نہیں؟ میرے پیغمبر سونے نے فرمایا پیاریا سن لے تکبر کی یہ صفائی ہو رے، تکبر ہو رے، صفائی تے تکبر، صفائی تو تے نہیں نا منع فرمایا ہون بو والے کپڑے پائی پھرو کی ہے جی میں بڑا عاجز ہاں، اوہ عاجز تے میرے مصطفیٰ بھی بڑے سن تے میرے پیغمبر نو تے گندگی تو بڑی نفرت سی، بدبو تو حضرت عبداللہ ابن ام مکتوم نابینا صحابی، اللہ دے پیغمبر سونے نے جتھے بھی ہونا عبداللہ نے نابینے صحابی نے اللہ دے نبی نو لب لینا، لوکاں پوچھ لیا ہے کیویں لب لینا ہے، تو بڑا تیز ہے، انجی آندے نے نا، تو بڑا تیز ہے کیویں لب لینا سونے نو؟ آندہ میں جائی آؤنا جدروں جدروں سونے دی خوشبو آندی ہے، میں ادھر ادھر جائی آؤنا اخیر سونے نو لب لینا۔ اللہ اکبر۔ تو اے تکبر نہیں، صفائی تکبر نہیں۔ سونے صحابی آ دساں تکبر کی ہے، جی آقا دسو، لو ہن تسی بھی سن لو۔ دو پہلو میرے سونے نبی نے فرمایا، آپ نے فرمایا بَطَرُ الْحَقَّ وَغَمْتُ النَّاسِ، حق بات پتہ لگ جائے پھر انہوں نہ مننا اے تکبر ہے، تے لوکانو حقیر سمجھنا اے تکبر ہے۔ اے دو علامتاں نے تکبر دیاں، حق بات دا پتہ لگ جائے پھر نہ مننا، کی آکھنا اوے مولویاں دیاں گلاں، اے آندے ہی رہندے نے، اے اسی تے آندے آندے اللہ کول ٹر جانا ہے، اللہ کرے اللہ سانو جنت دا مالک بنا دے گے، تو بس ایسے بھلیکھے جی رہی، اینا تے آندے ہی رہنا ہے۔ اللہ اکبر۔ میں بد دعا نہیں کسی نے بھی دیندا، بس یہ آنا اللہ من کے سارے نو اس راہ چلن دی توفیق دے۔ اللہ اکبر۔ تو اے بیماری ہے، اے نو پھر لے ہی آ تو عذاب، اللہ نو کہنا جے تو سچا ہے تے نو علیہ السلام کی کہیں نے قال انما یأتیکم بہ اللہ ان شاء وما انتم بمعجزین، جے اللہ دی مرضی نالو عذاب آ گیا تے تہاڈی پیش چلنی نہیں، تہاڈی پیش جانی نہیں، تہاڈے وچوں کوئی اللہ نو روکن والا نہیں۔ ولا ينفعكم نصح من، اللہ دے پیغمبر کی کہندے نے اوے میں تانوں جیڑی نصیحت کرنا، ولا ينفعكم، تانوں میری نصیحت بھی فائدہ نہیں دے گی۔ ولا ينفعكم نصحی ان اردتو، اللہ دے پیغمبر حضرت نوح علیہ السلام کہندے نے اس ویلے جدو اللہ دا عذاب آ گیا پھر تانوں میں نصیحت کرنا بھی چاہواں تے میری نصیحت تانوں فائدہ نہیں دے سکے گی۔ ان کان اللہ یرید ان یغویکم، اللہ ذوالجلال والاکرام دے تانوں گمراہ کرن دا ارادہ کر لوے، اوتھے میریاں نصیحتاں بھی فائدہ نہیں کر سکدیاں۔ ہوا ربکم وإلیہ ترجعون۔ اللہ اکبر۔ اور کی کہیں نے سارے ام یقولون افترا، اے نو اے تو اپنے کولوں ہی کڑیاں نے گلاں،
ایڈے بے ڈر کہ عذاب دا سن کے نوح علیہ السلام دی وارننگ سن کے بھی ڈر نہیں آیا. جا اے نوح ایویں اپنے کولوں لگا رہنا. اللہ اکبر. اللہ ذوالجلال والاکرام کی فرماتے نے قل ان افتریتہ فعلی اجرامی وانا بریء مما تجرمون. جے میں گلاں اپنے کولوں بنائیاں نے تے سن لو پھر میرا گناہ میرے ذمے میں پھر میں مجرماں. پر سن لو اے جیڑیاں گلاں تسی کر دے ہو انا بریء مما تجرمون. تواڈے آئے نا جرماں تو میں بری ہاں. میں تانوں سمجھان والی حد کر دتی ہے پر تسی کسے کہن تے آئے ہی نہیں. وَأُوحِيَ إِلَىٰ نُوحٍ أَنَّهُ لَن يُؤْمِنَ من قومِكَ. اساں نوح علیہ السلام وال وحی کر دیتی اے نوح سونیا تیری قوم دے انہاں لوکاں نے تیرے تے ایمان نہیں لیانا. الا من قد آمنا. پر او لوگ جڑے ایمان لے آئے نے بس اوہ ایمان والے نے. ہور لوکاں نے تیرے تے ایمان کوئی نہیں لیانا. اللہ اکبر کبیرہ. فلا تبتئس بما کانوا یفعلون. اے نوح اینا دے اے جڑے اعمال نے نا اینا تو مایوس نہ ہوویں. اینا نے ایمان نہیں لیانا. حضرت نوح علیہ السلام نے ہر طریقہ اپنایا. کلے کلے بندے نو بلا کے بھی سمجھایا, محفلہ مجلساں چ بھی سمجھایا, رات نو بھی سمجھایا, دن نو بھی سمجھایا, سردی نو بھی سمجھایا, گرمی چ بھی سمجھایا, غصے نال بھی سمجھایا, پیار نال بھی سمجھایا. اس سمجھان دی مدت کنی ہے 950 سال. کنی؟ اچھا نوح علیہ السلام دی 950 سال دی تبلیغ دے مقابلے چ میرا جمعہ پڑھان دا جڑا دورانی ہے 12 سال میں ہو گئے نے الحمدللہ. جمعہ مستقل پڑھا دیا کیوں بھی نوح علیہ السلام دے اس عرصے نال کو میرا مقابلہ ہے. جے میں آکھاں میں نو تے اینی دیر ہو گئی ہے انہوں کہیں دیا میری گل تے وہ سمجھتا ہی نہیں. اور میں 12 سالہ جے گل کماں تے نوح علیہ السلام نے تے 950 سال تبلیغ فرمائی. کنے سال؟ اللہ اکبر. اخیر اللہ ذوالجلال والاکرام دے سامنے حضرت نوح علیہ السلام نے ہاتھ پھیلائے. ان 29واں پارہ میں پڑھ رہا. سورت کا نام سورہ نوح ہے. فرماندے نے رب انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا وانی کلما دعوتہم لتغفر لہم جعلوا وَصَابِيَهُمْ فِي آذَانِهِمْ وَاسْتَغْشَوْا ثِيَابَهُمْ وَأَسَرُّوا وَاسْتَكْبَرُوا اسْتِكْبَارًا ثُمَّ إِنِّي دَعَوْتُهُمْ جِهَارًا ثُمَّ إِنِّي أَعْلَنْتُ لَهُمْ وَأَسْرَرْتُ لَهُمْ إِسْرَارًا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا. اللہ اکبر. یا اللہ انی دعوت قومی لیلا و نہارا. میں دن رات دعوت دیندہ رہا پر
فلم یزدہم دعائی الا فرارا، اللہ تے میری دعوت تو نس دے ہی رہنے، انی کلما دعوتہم لتغفر لہم، اللہ میں تے انہاں نوں تاں دعوت دیندا رہا یہ سن کے منن تے تو انہاں نوں معاف کر دے، پر انہاں دا چچ چالا کیا ہے؟ اللہ اکبر، جعلوا اصابعہم فی آذانہم، میری گل سن کے کناں وچ انگلاں دے لئی، میری گل سن کے کناں چ انگلاں دے لیندے، اور وستغشوا ثیابہم، بڑے بڑے کپڑیاں چ اپنے آپ نو ولیٹ لیندے، چادراں بکڑا مار لیندے، میری گل ہی نہ سن دے، واستکبروا استکبارا، اللہ تکبر کر دے، ثم انی دعوتہم جہارا، اللہ میں انہاں نو واضح جہری طور تے بھی سمجھایا، انی آلنت لہم و اسررت لہم اسرارا، اللہ میں پھر اعلانیہ طور تے بھی انہاں نو سمجھایا، میں آکھیا کی نوح علیہ السلام دی تقریر سناواں؟ کیوں بھائی سننی جے ایویں 2-2.5 منٹ انشاءاللہ۔ اللہ میں کی آکھیا انہاں نو؟ فرمایا قُلْ تُسْتَغْفِرُوا رَبَّكُمْ، اے نوح پیغمبر دے لفظ نے، قل تو میں آکھیا استغفروا ربکم، اپنے رب کو معافیاں منگ لو، معافیاں منگ لو، توبہ کر لو، توبہ تسی کرو گے اللہ 6 فائدے تانوں عطا فرما دیں گے۔ پیغمبر ہووے تے خطیب نہ ہووے کیویں ہو سکدا ہے جی؟ آ ویکھو کڈی سونی ترتیب لائی اللہ دے نبی نے، توبہ کرو 6 فائدے ہون گے، کیڑے کیڑے؟ نمبر 1 فرمایا انہو کان غفارا، پہلا فائدہ دے ہوئے گا تسی توبہ کرو گے اللہ تانوں ساریاں نو معاف کر دیں گے۔ اللہ اکبر، وَيُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، دوجا فائدہ یہ ہوئے گا توبہ کر لو گے اللہ پے در پے رحمت دیاں بارشاں نازل فرما دیں گے۔ کیوں بھی کرنی چاہیے نا توبہ، اللہ توفیق دے۔ کنے فائدے ہوگا توبہ دے؟ 1 اللہ معاف کر دے گا، دوسرا پے در پے بارشاں دا نزول ہوئے گا، 2 پھر فرمایا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، جے غریب ہوتے اللہ مالا مال کر دے گا، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، جے غریب ہوتے مالا مال ہو جاؤ گے، 3 وَبَنِينَ، جے بے اولاد ہوتے اللہ بیٹے دے دے گا، توبہ کرو گے تے اللہ بیٹے عطا فرمائے گا۔ 4 وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ، اوے سکے ہو، اوے سڑے ہو تے گلے ہوئے ہو، اوے مرے ہو تے مکے ہوئے ہو، جے توبہ کرو گے تے اللہ تواڈے باغ بہار لگا دیں گے، تانوں باغات عطا فرمان گے۔ 5 5 ہویا جے، 6واں ہون آن لگا ہے، وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، فرمایا اللہ ذوالجلال والاکرام تواڈے واسطے پانی دیاں نہراں چلا دیں گے۔ پھر گن لو، نمبر 1 اللہ معاف فرما دیں گے، نمبر 2 اللہ پے در پے رحمت دیاں بارشاں نازل فرما دیں گے، نمبر 3 اللہ مالا مال کر دیں گے، نمبر 4 اللہ بیٹے دے دیں گے، نمبر 5 اللہ باغات عطا فرما دیں گے، نمبر 6 اللہ پانی دیاں نہراں جاری فرما دیں گے جے تسی توبہ کر لو گے۔ لو اے نوح علیہ السلام دی تقریر ہے، یا اللہ میں دے انہاں نوں بڑا سمجھایا ہے پر اے منے، اللہ انہاں دے کھاتے گل پئی نہیں، انہاں اپنا چالا تکبر والا ہی رکھیا ہے۔ ہاں میرے پیغمبر ہون پھر کی آندے ہو؟ یا اللہ پھر میں آکھن لگا، یا اللہ پھر میں ہون آکھن لگا، ہاں میرے پیغمبر تو دس، میرے پیغمبر تو عرض کر میرے اگے، تو دس مینوں، میں سننا تیری دعا قبول کرنا۔
رب لا تذر علی الارض من الکافرین دیارا، اللہ سونیا ہن انہاں وچوں ایک گھر بھی دنیا تے نہ چھڈی۔ 950 سال ہو گئے نے یا اللہ مینوں سمجھاندیاں، کوئی مذاق تے نہیں، 950 سال یا اللہ ہن انہاں وچوں کوئی دنیا تے رہنا نہیں چاہیے، میرا دل بڑا ستایا تو کھایا انہاں ظالماں نے، اور یا اللہ ایک میرا بھی تجربہ ہے، ایک میرا بھی تجربہ ہے میرے پیغمبر کی، فرمایا انکا انتظرہم یذلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ جے اللہ تو انہاں نو چھڈ دیتا، جے دنیا تے رہ پے، یذلوا عبادک، حلال دا انہاں وچوں بھی کوئی نہیں ہونا، یذلوا عبادک، اے تے تیرے بندیاں نو گمراہ کرنگے، ولا یلدوا الا فاجرا کفارا، اللہ کفار تے فجار تے نافرمان لوگ ہی پیدا ہونگے، اے میرا تجربہ کہندا ہے۔ اس واسطے یا اللہ انہاں دا ایک گھر بھی باقی نہیں رہنا چاہیے۔ اللہ فرماندے نے اچھا میرے پیغمبر تیری دعا ہن میں قبول کرن لگا، اے دے واسطے کوئی تھوڑا بہت ہیلا کوشش تینوں کرنی پائے گی۔ اللہ کی فرمایا ایک کشتی بنا لو، کی کرو، ایک کشتی بنا لو۔ اللہ سونیا مینوں تے جاچ ہی نہیں، تو یا اللہ جنہیں بڑھئی نے، لوہار ترخان نے، لکڑی دا کام جانتے نے، کاریگر نے، اللہ یہ تے سارے مشرک نے، میں انہوں کیویں آکھاں؟ اللہ فرماندے نے وَاسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا، وَاسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا، اے میرے پیغمبر کشتی بنا تے نگرانی میں آپ کراں گا، تو آپ بنا تینوں جاج میں دسنا، تو شروع کر۔ انج آکھی دا نا کئی باری استاد جڑا نا نویں چیز بنانی سکھائے شاگرد نو، وہ استاد نال خود لگتا ہے، کدی استاد ایسا ہوتا ہے بیچارہ تھکیا ہوتا ہے، بیمار ہوتا ہے، شاگرد کہندا استاد جی مینوں تے اس کام دی جاچ ہی نہیں، آندا اورا میرے کول آ کے بہ کے کر میں تینوں آپ دسنا۔ کی آندا استاد میں تینوں، اللہ فرماندے نے تو میری نگرانی چ بنا، کشتی بنا۔ یا اللہ پھر ہن بن گئی یہ کشتی، اللہ اکبر کبیرہ۔ مفسرین نے لکھیا 3 منزلہ کشتی بنائی، کنی؟ اللہ اکبر، 3 گز اچھی تے 3 گز چوڑی، 3 گز اچھی تے 3 گز چوڑی۔ اللہ دے پیغمبر نوح علیہ السلام نے کشتی کی ہوئی، بحری بیڑا ہی ہو گیا، بحری بیڑا۔ اللہ اکبر، اللہ سونیا ہن بن گئی ہے۔ اچھا میرے پیغمبر ہن انج کر کے جیڑے تیرے تے ایمان لے آئے نا 80 بندے، انہاں 80 بندیاں نو بھی سوار کر لے تے ہر جانور دا جوڑا بھی اس کشتی دے اندر سوار کر لے، تے اے میرے پیغمبر آپ بھی اس کشتی وچ سوار ہو جا۔ اللہ سونیا ہو گیا، فرمایا ہن انج کر میرے نام دے ہلارے اس کشتی نو ٹھیل دے، میرے نام دے، کیوں بھی سواری کدا نام لے کے چلانی ہے، تے سواری چلاندیاں بھی کدا نام لینا ہے، سفر دے اندر کنوں یاد رکھنا ہے۔ اسحاق کوٹ والے ہو، اللہ دا واسطہ جے سفر دے اندر گانے نہ لایا کرو، سفر دے اندر فلماں نہ چلایا کرو، سفر دے اندر اللہ اکبر اس طرح دیاں لغویات، خرافات اور بکواسات نہ چلایا کرو۔ سفر وچ بندہ ہوئے تے ایک حساب دا موت دے منہ وچ ہوندا ہے، کیوں بھائی؟ تے جے اس حال وچ موت اللہ نہ کرے آ گئی تے تہاڈی سڑک کیویں دی؟ ایتھے تے امکان ہوندے نے نا، اللہ ہی ہے جڑا بچائی ہوندا ہے۔
اللہ اکبر. جے موت آ گئی چکن والے تانوں آئے تے انہاں دے کناں 'چ گانیاں دی آواز پئی او کی تاثرات لین گے تے میرے ویرا تو گانے سندا فوت ہو گیا تو گانے سندا اللہ دے دربار جے اٹھیا تے اللہ پاک دے نبی تینوں ویکھ کے کی تاثر لین گے. اس واسطے گھر موجود ہو ادوں بھی انہاں چیزاں تو پرہیز کرو تے سفر وچ وی کیدا نام لینا ہے. اے میرے پیغمبر چلا کشتی اللہ سونیا چل پئی فرمایا میرا نام لے فرماندے نے بسم اللہ مجریہا و مرساہا بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور رحیم. اللہ ادا کس کشتی دا چلنا بھی تیرے نام نال ادا ٹھہرنا بھی تیرے نام نال. مجریہا ادا چلنا و مرساہا ادا رکنا کدے نام نال بسم اللہ کدے نام نال ان ربی لغفور الرحیم. پر اے میرے پیغمبر اس کشتی چلان تو پہلا ایک گل میں تینوں کرنی یا اللہ کی فرمایا ایک وارننگ دینی ہے تینوں یا اللہ وارننگ کی فرمایا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ. اے میرے پیغمبر سونیا جے تو غرق ہون والیاں وچوں میرے سامنے کسے دی سفارش کرنا چاہیں اے میرے نبی میں تیری سفارش مننی کوئی نہیں. جڑے ظالم نے انہاں نوں میں غرق کرنا ہی کرنا ہے. وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا جڑے ظالم نے اے میرے پیغمبر انہاں دے بارے میرے نال مخاطب نہ ہوویں. انہم مغرقون انہاں نوں میں ہلاک کرنا ہی کرنا ہے انہاں نوں میں غرق کرنا ہی کرنا ہے. لے میرے پیغمبر سونیا چلا کشتی چلائی پچھے نظر ماری اللہ اکبر کبیرہ جنہ غرق ہونا ہے جنہ عذاب دا شکار ہونا ہے انہاں وچ سکا پتر بھی کھلوتا ہویا ہے. اللہ اکبر پاویں نبی ہے پر پیو تے ہے نا اے او پاویں نا فرمان پتر تے ہے نا کیوں جی تے کی کہیں دے نے اے ہن جیڑی محبت جوش مار رہی ہے نا اے نبی والی نہیں اے ہن پیو والی محبت ہے باپ والی محبت. تے کی فرمان دے نے یا بنی ارکم معنا یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین. اے میرا پترا آجا ساڈے نال سوار ہو جا تے کافراں وچوں نہ ہوویں. جڑا نبیاں نال سوار ہو جائے کدے ڈبدا ہی نہیں. تے پتر بے نصیب سی نا بدبخت سی اے دا نام یام ہے. کی نام ہے حضرت نوح علیہ السلام دے 4 پتر نے جنہ وچوں اے ایک حام ہے ایک سام ہے ایک یافس ہے ایک یام ہے. اے جڑا یام ہے نا اے دی کنیت کہہ لو یا اے دا دوسرا نام کہہ لو کنان سی. اللہ اکبر. اس یام عرف کنان اے دی بد نصیبی ہن عروج دے ہے. اللہ اکبر کی آندا ہے قال سآوی الى جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین. سآوی الى
जाबल, अब्बा जी मैं तो सीधी गल है पहाड़ ते चढ़ जाऊँगा, पानी आएगा तो मैं पहाड़ ते चढ़ जाऊँगा। अच्छा ते की होवेगा फिर? यासिमुनी मिनल मा, ये पहाड़ मैनू पानी तो बचा लेगा। कौन बचाएगा? हालांकि बचाना किन्ने सी? बाज़ मुफस्सिरीन लिखते हैं मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जे ये नूह अलैहिस्सलाम दा पुत्र अपने बाप नाल कश्ती ते सवार नहीं सी होना चाहता ते ना हुंदा, बस इन्ना कह देंदा मैनू मेरा अल्लाह बचाएगा। की आंदा? मैनू मेरा अल्लाह बचाएगा। उलमा कहते ने इन्हें कदे डुबना ही नहीं सी, इन्हें कदी। पर जालिम ने आख्या कि मैनू कौन बचाएगा? पहाड़ बचा लेगा। सावी इला जबलिन, मैं पहाड़ ते चढ़ जावांगा। यासिमुनी मिनल मा, ओ मैनू पानी तो बचा लेगा। नूह अलैहिस्सलाम बोले, ला आसिमल यौमा मिन अमरिल्लाह, अज दे दिन अल्लाह दे अजाब तो बचान वाला कोई भी नहीं, इल्ला मर रहमा, ओ ही बचेगा जिदे ते अल्लाह रहम करेगा। इनियां गल्लां दोवें कर रहे ने। वहाल बैनहुमल मौजो, इन्हां दोवां प्यो पुत्रां दे दरम्यान पानी दी मौज हायल हो गई, वड्डी सारी ठल आई। फ़कान मिनल मुग़रक़ीन, वो किनान गर्क होने वालियां विचों हो गया। पर पैगंबर नूह अलैहिस्सलाम दा दिल भर आया, दीक निकली अल्लाह दे पैगंबर सोने दी, हाँ निकली अल्लाह दे नाल तारां जोड़ियां। और की कहंदे ने, या रब्बे इन्न अबनी मिन अहली व इन्न वादकल हक़्क़ो व अंत अहकमुल हाकिमीन। अल्लाह सोनिया मेरा अपना ही, कोई बेगाना ते नहीं। अल्लाह तू आख्या सी जेड़े तेरे होणगे उन्हां नूं गरक नहीं करांगा। ਇਹਦੇ नालों वध के अल्लाह मेरा अपना कौन हो सकता है? मेरा जम्मिया होया ये नबनी मिन अहली, अल्लाह मेरा जम्मिया होया मेरा अहले। इन्ना वादकल हक, अल्लाह तेरा वादा सच्चा है, तू वादा कीता सी कि तेरियां नूं गरक नहीं करांगा। व अंत अहकमुल हाकिमीन, अल्लाह तू हाकमा दा हाकम है। उतो बिला तखीर आवाज आई, या नूह इन्नहु लैसा मिन अहलिक, या नूह इन्नहु लैसा मिन अहलिक, ऐ मेरे नूह सोनिया ये तेरा अहल है ही नहीं, तेरा अहल। मेरे पैगंबर तू समझना अहल खून नाल बनता है। सोने तू खून वेना है तो मैं कानून वेना, कानूनी तौर पे तेरा अहल नहीं। सुन लै मेरे पैगंबर, इन्नहु अमलुन गैरु सालिह, इस बच्चे तेरे दे अमल ही चंगे नहीं। फला तसअलनि मा लैसा लका बिही इल्म, जिस गल का तेनू इलम ना होवे सोनिया, उस गल दे बारे अगों तो मेरे को सवाल ना करी। इन्नी आयज़ो का, सुन ले मैं तेनू नसीहत करना, अन तकून मिनल जाहिलीन, ऐसा ना होवे कि नबियां दी लिस्ट चों मैं तेरा नाम कढ़ के तेनू जहलां विच शुमार कर देना। ये मेरा रब कह रहा है और कह सकता है। रब अल्लाह अकबर। मुफस्सिरीन किराम ने लिखा अजाब इस तरीके नाल आया कि अल्लाह ने आसमान नूं भी हुक्म दे दिता पानी बरसाना शुरू कर दे, और ज़मीन नूं भी हुक्म दे दिता कि अपने अंदरों पानी निकाल। थले पानी निकल रहा है, उत्तों पानी बरस रहा है। अल्लाह अकबर। और सारी दी सारी कौमें नूह जो कश्ती दे अंदर सवार नहीं हुई, जो कश्ती दे अंदर सवार नहीं हुई, उस पानी की वजह तो सारे दे सारे लोग हलाक हो गए। किस वजह तो? तकब्बुर की वजह।
پیغمبرانو جھٹلان دی وجہ تو، اور یہی میں تکبر دی تعریف بیان کیتی ہے کہ حق بات دا پتہ لگ جائے پھر جھٹلا دینا، پھر نہ مننا، پہلو پھیرنا، منہ پھیرنا، پاسا پھیر کے لنگ جانا، اے سن دیا رہی گا۔ تکبر دیاں بڑیاں بڑیاں علامتاں نے، جنہاں میں جو ایک علامت اے وے، چودھری صاحب ٹی وی دے اگے بیٹھے نے، ہن چینل بدل بدل کے نا ویکھ رہے نے، میرے پسندیدہ چیز کو ڈرامہ کو فلم کو گانا کتھے لگا ہے۔ یہ ساڑیاں بھیناں بھی یہ کر دیاں، بھرا بھی کرتے ہیں تو بھیناں بھی بدل دیاں ایک خبراں والا چینل آیا، انہوں بھی ادھا کو منٹ لا کے ویکھیا، اگے ایک ہور آ گیا، انہوں بھی تھوڑی دیر ویکھیا، اگے ویکھیا تلاوت والا چینل آیا، اینج جی میں کرنٹ پہ گئی، اینج بدلیا، اور چھڈ ہوئے اگلا لا، نہیں تو میں مر جانا ہی۔ اللہ اکبر، یہ بھی تکبر دی علامت۔ خبراں عزیز نے، تبصرے عزیز نے، اور گانے عزیز نے، ڈرامے فلماں عزیز نے، اور اس قسم دیاں خرافات اے عزیز نے، تے جیڑا تیرا ضابطہ حیات اللہ نے تینوں دے کے گلیا ہے وہ تو سننا گوارا نہیں کرتا، اے دے نالوں ود کے تکبر کی ہو سکتا۔ اللہ اکبر، سارے دے سارے ہلاک ہو گئے۔ مفسرین کرام نے لکھا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے طوفان نوح دے وقت جڑا بیت اللہ ہے نا، آج اللہ نے انہوں زمین تو اٹھا لیا، زمین تو بیت اللہ نو اٹھا لیا اللہ نے، اور اللہ دے پیغمبر نوح علیہ السلام دی کشتی 6 ماہ تک اس بیت اللہ والی جگہ تے طواف کر دی رہی۔ مفسرین نے لکھا 6 مہینے تک وہ کشتی اتھے گھومدی رہی۔ اللہ اکبر کبیرہ۔ تو اے حضرت نوح اور انہاں دی قوم دے حالات و واقعات جو میں شارٹ کٹ کر کے صرف اور صرف قرآن پاک دیاں آیتاں پڑھی ہے نا، صرف میرے دوست ایک پتہ نہیں جمعہ پڑھن واسطے تشریف لے آئے نے کہ نہیں، گزشتہ جمعے میرے کول موجود سن اتھے سر جی دے گھر، وہ فرما رہے سن کہ صرف قرآن دیاں آیتاں ہی پڑھ لو تے 2 جمعے لگ جاندے، کتاب ویکھ کے وہ کہہ رہے سن۔ لیکن پھر بھی الحمدللہ میں کوشش کیتی، اللہ نے توفیق دیتی، اللہ دی رحمت ہوئی، میں کوشش کیتی میں کسی حد تک ایک جمعے دے اندر بیان کر سکیاں۔ اللہ سانو یہ دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ اگوں ہن جڑا ہے نا، چونکہ ذوالحج دا انشاءاللہ پہلا جمعہ ہے، ذوالحج دا، اس واسطے میں بیان کرنا ہے قربانی۔ میں اگلے جمعے کی بیان کرنا ہے، میری ترتیب ذرا سن لیا جے۔ اس تو اگلا جمعہ جڑا ہے نا وہ وے ساڑھے پاکستان دے مطابق 8 ذوالحج تے سعودیہ دے مطابق 9 ذوالحج، تے 9 ذوالحج نو حاجی کتھے جاندے نے؟ میدان عرفات دے اندر، میدان، چونکہ ادو انہوں نے اوتھے میدان عرفات دے مزے لیندیا ہونا ہے، تے میں انشاءاللہ 8 ذوالحج والے جمعے نو ایتھے مکے دے تے مدینے دے حال بیان کرنے انشاءاللہ۔ ٹھیک ہے، ہونا چاہیے، چپ ہی کر گئے وہ۔ اللہ اکبر۔ اس واسطے پہلے جمعے، اگلے جمعے انشاءاللہ قربانی دے مطابق بیان ہوئے گا، قربانی دے متعلق بیان ہوئے گا۔ اس تو اگلے جمعے انشاءاللہ مکے اور مدینے دے بارے یا بیت اللہ شریف یا حج بیت اللہ یا جو بھی تسی اس مضمون نو نام دے لو، انشاءاللہ تواڈے سامنے بیان کیتا جائے گا۔ اللہ ذوالجلال والاکرام سانو سن کے سمجھ کے اے دے مطابق صحیح معنی دے اندر عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔